رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة سبحان اللہ. صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم الامین. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا رحمتا للعالمین. بعد از حمد و صلات خطبہ دے اندر قرآن مجید فرقان حمید دے جڑے کلمات مبارکہ تلاوت کیتے نے انہاں دے اندر اللہ کریم نے ارشاد فرمایا ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ. بے شک وہ لوگ جنہاں کیا ساڈا رب اللہ ہے پھر اس گل تے ثابت قدم رہے انہاں تے رحمت دے فرشتے اتر دے نے. سلسلہ جاری ہے. بندہ مسلمان اس دنیا تے کیڑے کم کرے گا اللہ کریم دی مقدس جماعت فرشتے نوری رحمت والے اس دی مدد اور نصرت کرن دے اور حفاظت کرن دے. اگر کوئی بندہ او کام نہ کرے اس دے مخالف کرے تو رحمت دا فرشتہ اس تو دور رہے گا. اج ایک ایسا کام ذکر کرنا ہے جس کی وجہ تھی رحمت دا فرشتہ اس بندے دے قریب نہیں رہندا. اللہ کریم سانو ساریاں نو بخشے. اسی لوگ غفلت اور بعض دفعہ جہالت کی بنیاد تے کئی ایسے کام کر جانے ہیں جنہ کماں دی وجہ تی اللہ رسول ناراض ہو جاندے نے اور فرشتیاں دی بھی او تکلیف دا سبب بندے نے. اور بعض لوگ اگر گناہاں تو بچنا بھی چاہن تے کچھ ایسے معاملات ہو جاندے نے انہاں کولوں گناہاں تو بچنا بڑا ہی مشکل ہو جاندہ ہے. اگر وہ گناہ وچ نہ بھی ملوث ہون تے گناہ دی گرد انہاں تک پہنچ جاندی ہے. اج معاشرے چ قدم قدم تے المیہ ایوے کہ گناہ والے کام ہو رہے نے اللہ رسول دی ناراضگی والے کام ہو رہے نے. اور بعض گناہ اسی اتنے خوبصورت بنا کے ساڈے سامنے شیطان نے دیتے نے کہ اسی انہاں نو نعوذ باللہ نیکی سمجھ کے کر دینے ہیں. خصوصی طور پہ سفر کے اندر اس گناہ تو اگر کسی نے لوکل ٹرانسپورٹ تے سفر کرنا ہے بچنا مشکل ہے. میوزک گانا اگر وہ سواری جس تے بندہ سوار ہو کے جا رہا ہے اس عملے نو کبھی ہے بھی کہ اے بند کرو. اگر وہ بند کرنا بھی چاہن تے کئی لوگ جڑے موجود ہوندے نے اس سواری دے اندر وہ نہیں بند کرن دیندے. کچھ بندے پھر انجانے دے اندر یا کہہ لو کہ مشکل دے اندر اس گناہ دے اندر پھنسا لے جاندے نے. حالانکہ میوزک تو سخت منع کیتا گیا ہے. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آپ ارشاد فرماندے نے کہ رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لا تصحب الملائکۃ رفقۃ فیہا قلب ولا جرس او کما قال علیہ الصلوۃ والسلام. جنہاں لوکاں دے گروہ دے اندر کتا ہوئے یا گھنٹی دی آواز ہوئے اس گروہ اس جماعت دے نال رحمت دا فرشتہ ساتھ نہیں دیندا. مطلب اس تو دور ہو جاندہ وے. اور گانے باجے صرف گھنٹی دی آواز ہوندی ہے اس تو بھی اتے دا کم ہوندا ہے.
کہ حدیث پاک کہتے کہ جیڑی جماعت دے اندر کوئی بندے چند مل کے جا رہے ہیں کدھرے، اگر انہوں کو کتا موجود ہے یا گھنٹی موجود ہے جڑی بج رہی ہے، اتنے رحمت دا فرشتہ انہوں دا ساتھ نہیں دینا۔ اور اللہ کریم نے قرآن کریم کے اندر ارشاد فرمایا وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ لِيُضِلَّ عَن سَبِيلِ اللَّهِ بِغَيْرِ عِلْمٍ وَيَتَّخِذَهَا هُزُوًا أُولَئِكَ لَهُمْ عَذَابٌ مُحِيطٌ۔ کچھ لوگ او نے جڑے کھیل کود دی گل نو خرید لیندے نے، خریدتے کیوں نے؟ تاکہ بغیر سمجھے اللہ دی راہ تو بہکا دے میں نے اور اس نو ہنسی مذاق بنا لین۔ رب فرماتا ہے انہاں واسطے ذلت دا عذاب ہے۔ حضرت سیدنا عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی عنہ صحابی رسول اس امت دے انہاں صحابہ کرام وچوں جنہاں نو فقاہت عطا کیتی گئی ہے، مفتی سن اپنے دور کے صحابہ چ، وہ فرماندے نے وَمِنَ النَّاسِ مَن يَشْتَرِي لَهْوَ الْحَدِيثِ، جڑا لہو الحدیث ہے کھیل کود دی بات، اس تو مراد کیے الغنا گانا باجا، اس تو مراد کیے گانا باجا۔ اور جڑی آیہ کریمہ میں پڑھی ہے اسے دے تحت حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہما وہ بھی ارشاد فرماندے نے لہو الحدیث تو مراد گانا باجا ہے۔ مفسرین نے لکھا کہ اے آیہ کریمہ کس وقت اتری سی؟ اے آیہ کریمہ اتری سی کہ نضر بن حارث ایک بندہ سی جڑا تجارت واسطے مختلف ملکاں دا سفر کردا سی، انہیں اتھوں کچھ لوکاں دیاں اجمیاں دیاں بادشاہاں دیاں کوئی پہلواناں دیاں کتاباں خرید لیاں، کہانیاں کسے والیاں، تے آ کے قریش نو سناندا سی، تے مکہ واپس آندا سی تے قریش دے لوگاں نو سناندا سی اور کہندا سی کہ نبی کریم علیہ السلام تانوں قوم سمود قوم عاد دیاں گلاں سناندے نے جڑیاں قوماں گزر گئیاں نے، تسی انہاں نو چھڈو، میں تانوں فارس دے بادشاہاں دے کہانیاں قصے سنا رہا ہاں۔ جس وقت لوگ انہاں وچ مشغول ہو گئے قرآن سننا چھڑ دیتا، اللہ کریم نے اے آیہ کریمہ اتاری۔ اج اسی بھی کیے گانا باجا شوق نال کئی گھنٹے سن لینے ہاں، نہ قرآن پڑھنے ہاں نہ قرآن سننے ہاں۔ گھراں دے اندر قرآن جنہاں شلفاں تے پیا وے اوتھے گرد دے اندر مبتلا ہو جاندا ہے، لیکن اس نو کسے نو صاف کرن دی توفیق اللہ ماشاءاللہ نہیں ہوندی، پڑھنا تے بڑی دور دی گل ہے۔ ایک عرب دا واقعہ حکایت ہے، ایک عرب دے بندے نے اپنے امام مسجد دی دعوت کی تھی۔ امام مسجد جس وقت دعوت تے پہنچ گئے، دعوت تو واپس چلے آئے تو پیچھے شور پہ گیا، امام مسجد نے انہوں نے گھر چوری کی ہے۔ ہویا کہ سال گزر گیا، پھر انہوں نے دوبارہ امام مسجد نو بلایا آزمان واسطے، اگے چوری کی تھی اج کی کردا ہے؟ وہ جڑے گھر والے سن انہاں وچوں ایک بندہ پوچھدا امام صاحب تساں ساڈے 20,000 روپے چرا لے سن تے اگر کسی ضرورت وچ استعمال کرے نے تے من جاؤ، چلو سانوں پتہ ہوے تساں لے سن۔ وہ امام صاحب رون لگ پے، وہ کہندے رونے والی گل نہیں، اسی تانوں کہندے کچھ نہیں، تسی دس دیو چرائے جے تے۔ امام مسجد کہنے لگے میں روندا اس واسطے نہیں، میں تے چرائے کوئی نہیں، رونا میں اس واسطے ہاں کہ تواڈے گھر وچ پورا سال قرآن نہیں کھلیا سی۔ انہاں کہا جی وہ کی مطلب ہے؟ اسی پوچھنے پیسیاں دا تسی قرآن دا کہندے ہو؟ انہاں کہا جس وقت میں پہلے تواڈے آیا سی نا دعوت تے تساں ایتھے پیسے رکھے سن، لیکن آواز آئی سی تے پیسے اٹھنا شروع ہو گئے، میں فوراً پیسے پکڑ کے تواڈا ایتھے قرآن پاک پیا سی ریل دے اندر، جزدان دے اندر، جڑی جزدان بند کر لی جاندی ہے زپ نال یا کسی بھی چیز نال، میں او دے وچ رکھ کے تے بند کر دیتا سی۔ مینوں اسی چلو کوئی قرآن کھولے گا تو پیسے بھی اپنے لے لے دا،
تو تساں پورا سال قرآن ہی نہیں کھولیا. اج ساڈی بھی حالت اللہ ماشاءاللہ ہی ہو گئی ہے. گھراں وچ قرآن نہیں کھولنا، پڑھنا نہیں آیا، پھر کی کہنا ہے برکتاں کو نہیں رہیاں. اور گانا ایک ایسی چیز ہے جڑی انسان نو زنا دی طرف لے کے جاندی ہے. زنا دے جڑے اسباب نے انہاں وچ ایک سبب گانا بھی ہے. حضرت سیدنا امام ابن ماجہ قزوینی رحمت اللہ تعالی علیہ اپنی سند دے نال نبی کریم علیہ السلام کو روایت کرتے ہیں کہ نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا یشربن ناس من امت الخمر یسمونها بغیر اسمها یعرف علی رؤوسهم بالمعازف والمغنیات یخسف اللہ بہم الارض ویجعل منہم القردۃ والخنازیر. نبی کریم علیہ السلام نے فرمایا ان قریب میری امت دے لوگ شراب پیمن دے، لیکن وہ شراب نو شراب دا نام نہیں دیں گے، وہ دا نام تبدیل کر دیں گے. اج بھی تسی دیکھ لو کہ جڑیاں پیکنگ شراباں آندیاں نے انہاں نے نام اور رکھے نے، شراب نہ ہی نہیں لیندے. نبی کریم علیہ السلام نے پہلے ہی خبر دے دیتی سی پیون کے شراب نہ شراب نہیں لین گے، وہ دا نام تبدیل کر دیں گے. اور اگے کی ہوئے گا کہ انہاں دے سراں تے گانے باجے والے آلات ہون گے جنہاں نوں پہچانیا جائے گا، اور رقص کرن والی عورتاں انہاں دے نال ہون گیاں. نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا اللہ کریم انہاں لوکاں نوں زمین وچ دنسا دے گا، اور کچھ لوگ انہاں وچ ہون گے جنہاں دیاں شکلاں بندراں دیاں تے خنزیراں دیاں بنا دے گا. اج دیکھ لو معاشرے چ کی حالات چل رہے ہیں. حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ارشاد فرماندے نے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا حب الغنائی ینبت النفاق فی القلب کما ینبت الماء العشب. جس طرح پانی زمین نو لائیے زرخیز زمین ہوئے اودے سبزہ اگدیاں دیر نہیں لگدی، تے بندہ جس وقت کوئی گانا سنتا ہے گانے دے نال محبت کردا ہے تے اودے دل وچ منافقت پیدا ہوندیاں بھی دیر نہیں لگدی. اور جس وقت منافقت پیدا ہو جائے بندہ کئی معاملات خراب کر دیندا وے. اللہ کریم سانو قرآن پاک پڑھنے دی سننے دی محبت دے نال توفیق عطا فرمائے، اور گانے باجے اور اس جیسے تمام آلات تو دور رہنے دی توفیق عطا فرمائے. وما توفیقی الا باللہ.